مجلساں کرایا کر دن رات سونے تے درود پہنچایا کر سدا رہن گیاں گھر وچ خوشحالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں اور پیار میرے آقا دا سینے وچ ہووے حاجی ظفر سی ڈی سینٹر دا فقارہ انہوں دے بیٹے عبدالرحمان صاحب ذرا توجہ فرمانا میرے بھائی جان پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے تک رج رج کے روزے دیاں جالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں نالے اپنی دس دسا جا ساڈی سن سنا جا چھیتی جا جبریل نہ دیر لاوی لے کے میرے محبوب نو انج آ جا وہ جبریل تو جانتا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آج جبریل ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے سبحان اللہ ملک سارے تک دے نی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جا باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلہ ساریاں سب دلدار دیاں سبحان اللہ